بجے پیاس نہ شبنم چویاں تھی ہیرے لال نی لب دے ٹویاں تھی تے بابا پوت نہیں منگی دے مویا تھی پڑھو لا الہ الا اللہ تے توڑے جٹان دی زبان اندر سمجھایا آندے نے حال شور کلر وچ جونے کیوں دانے پن کے تے مٹی وچ بونے کیوں تھان چھاڑ کے تے پوچھل جونے کیوں پڑھو لا الہ الا اللہ تے اکھنا کیڑی رنی رب رحمان اگے ایسا وے کیڑی رنی رب رحمان اگر میری نہیں سندا میری توڑے اگے اے اللہ دی قسمیں او کیڑیاں دی بھی سندا بخاری پاک دی حدیث سن لے اللہ دے محبوب فرماندے نے ستہ زمینہ دے تھلے سیاہ پتھر تے سیاہ رنگ دی کیڑی چل دیئے اے دے چلن دی آواز بھی میرا رب سندا کیڑی رنی رب رحمان اگے کیڑی رنی یا ایوہ النمل ادخلو کچھیاں گلہ نہیں کچھیاں کہ یا ایوہ النمل ادخلو مساکنکم لا یختمنکم سلیمان وجنودہ وهم لا یشرون کیڑی رنی رب رحمان اگے انہیں عرض نہ کیتی سلیمان اگے پڑھوے خط رکھ قرآن اگے پڑھو لا الہ الا اللہ تے مائی خولا جدوں بی بی ایک آئیے بی بی مائی خولا جدوں لچار ہوئی اگے نبی دے عرض گزار ہوئی نبی موڑ دیتی تو خیار ہوئی پڑھو لا الہ الا اللہ تے پتہ رب وہی کل کے شاد کی تھی او دی اجڑی چوک آباد کی تھی سودی بے امدادی دی امداد کی تھی پڑھو لا الہ الا اللہ حلے نہیں سمجھ آئی تیری ملاقات ایک پرندے نال کروا دے میں گل اتھے ہی لے آنا چاہنا نبی سلیمان دا دور ہے تے نبی نے انج کر کے پرندیاں دی حاضری لائی ہے تے ویکھیا ہد نظر نہیں آ رہا نکی جنی ٹوپی آلا ہد نظر نہیں آیا نہ وڈا پگڑا بنیا نہ وڈی ٹوپی پائی ہے ایڈے کلے بھی کوئی نہیں بنے نکی جنی ٹوپی ہے تے اینی لمی چونجے